على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى، لهم مغفرة وأجر عظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الصحابة كلهم عدول. سبحانك لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. چاند ہیں محمد تو ستارے ہیں صحابہ، چاند ہیں محمد تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ملت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ راہ ملتی ہے شب کو تاروں سے، اور ہدایت ملتی ہے نبی کے یاروں سے۔ یا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ تمام احباب مل کے محبت نال نماز شریف والا درود شریف بلند آواز نال۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ میرے محترم بھائیو، جامع مسجد فاروق اعظم تحریک خدام اہل سنت دے زیر اہتمام ایہہ پروگرام ہو رہیا اے۔ اللہ پاک اس پروگرام نوں قبول فرمائے اور اللہ پاک آن والے تمام حاضرین دی حاضری قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیو، زندگی دا دوسرا نام امتحان ہے۔ الدنیا دار الامتحان والآخرۃ دار الامتنان۔ دنیا امتحان دی جگہ ہے اور آخرت احسان دی جگہ ہے۔ الدنیا دار الفنا والآخرۃ دار البقا۔ دنیا فنا دا گھر ہے اور آخرت بقا دا گھر ہے۔ الدنیا دار الغرور والآخرۃ دار السرور۔ دنیا دھوکے دا گھر ہے اور آخرت سکھ سکون دا گھر ہے۔ میرے محترم بھائیو، اللہ پاک نے اس دنیا دے اندر حضرت انسان نوں امتحان واسطے بھیجیا ہے۔ اللہ رج دیوے پھر بھی امتحان، اللہ روزی تھوڑی دیوے پھر بھی امتحان، اللہ مکان کچا دیوے پھر بھی امتحان، اللہ مکان پکا دیوے پھر بھی امتحان، اللہ کوٹھی بنگلہ دیوے پھر بھی امتحان، اللہ سواری دیوے پھر بھی امتحان، اللہ سواری نہ دیوے پھر بھی امتحان، اللہ صحت دیوے پھر بھی امتحان، اللہ صحت نہ دیوے پھر بھی امتحان، اللہ اولاد دیوے پھر بھی امتحان، اللہ اولاد نہ دیوے پھر بھی امتحان۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، خوف مسلط کر دیوے پھر بھی امتحان، وَالْجُوعِ، بھکھ مسلط کر دیوے پھر بھی امتحان، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، کاروبار وچ گھاٹا پے جائے پھر بھی امتحان، وَالْأَنفُسِ، پیارا بھائی، پیارا بیٹا، پیارا باپ، پیاری اماں چلی جائے، پھر بھی امتحان۔ والثمرات، روزی رزق وچ کمی آ جائے، پھر بھی امتحان۔ دیکھنا ایہہ ہے کہ امتحان اللہ دے پیاریاں تے آیا۔ انبیاء کرام علیہم الصلوات والتسلیمات تے بہت امتحانات آئے۔ صحابہ کرام علیہم الرضوان، اہل بیت عظام علیہم الرضوان، سب تے امتحان آئے۔ تہاڈے میرے تے وی کسے نہ کسے انداز وچ امتحان آئے، لیکن انہاں نے امتحان نوں نبھایا کس طرح؟ اسی امتحان چ کردے ہاں کس طرح؟ شکوے، اللہ دے گلے، ساڈی سندا ہی نہیں۔ اللہ پاک کہندے نے، جتنا امتحان بڑا، اتنا انعام وی، بولو، اتنا انعام وی بڑا۔ لیکن اللہ نے محبوب دے یاراں دے دلاں دا امتحان لیا ہے۔ حالانکہ امتحان دماغ دا ہوندا ہے، ذہن، عقل۔ بچہ ذہین ہے، ہتھ، پیر، اکھ، کن۔ لیکن اللہ نے عجیب امتحان لیا ہے۔ امتحان دین والے بھی خوش نصیب اور امتحان لین والا بھی بڑا کریم۔ کیا فرمایا؟ أولئك الذين امتحن الله قلوبهم۔ جے تے سننی ہے سر، تے فیر جے سر ہے نا ضروری، تے سبحان اللہ میری مجبوری۔ سبحان اللہ دا نہ کوئی خرچہ، نہ کوئی پرچہ۔ جیہڑا آکھے، اوہدا اللہ دے عرش تے چرچا ہی چرچا۔ مل کے ذرا، ذوق نال ذرا، ثواب دی نیت نال ذرا۔ ماشاءاللہ، سفید ہو گئی ہن میری داڑھی، آ سر دی وجہ توں کالی کرائی ودا۔ جدوں میں سر چھڈ دینی، اودوں میری داڑھی چٹی ہو جانی۔ اچی آکھو سبحان اللہ۔ أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى۔ اللہ فرماندے نے، میرے محبوب، اس دنیا دی زندگی دے اندر کوئی معاشرتی علوم دا امتحان دیوے گا، کوئی سائنس دا امتحان دیوے گا، کوئی ٹیکنالوجی دا امتحان دیوے گا، کوئی انٹرنیٹ دا امتحان دیوے گا، کوئی کمپیوٹر the امتحان دیوے گا، کوئی انگلش دا امتحان دیوے گا، کوئی ریاضی دا امتحان دیوے گا، کوئی فزکس، بیالوجی تے کیمسٹری دا امتحان دیوے گا، کوئی اپنی ذہانت تے فطانت دا امتحان دیوے گا۔ سوہنیا، میں آپ دے یاراں دے ذہن دا امتحان نہیں لیا، میں عقل و شکل دا امتحان نہیں لیا۔ میرے اللہ کس دا امتحان لیا؟ أولئك الذين امتحن الله قلوبهم۔ اچی ذرا۔ اللہ فرماندے نے، سوہنیا، میں انہاں دے دلاں دا امتحان لیا اے۔ کیوں؟ ایہہ دل دریا اچی ذرا، نہیں نہیں، ہور اچی ذرا۔ ایہہ دل دریا سمندروں ڈونگھے، تے کون دلاں دیاں جانے۔ ہو، ایہہ 14 طبقے دلے دے اندر، تے تمبو وانگوں تانے۔ ہو، ایہہ کی دل اے؟ میرے ول توجہ کر۔ دل بنا دل والیاں دی طرح۔ ایہہ دل اللہ دا گھر اے۔ تے جس دا گھر صاف ہووے، اس نوں مہمان وی پسند کردا اے تے میزبان وی پسند کردا اے۔ اس دل نوں غیبت توں خالی کر، اس دل نوں شکوے توں خالی کر، اس دل نوں گلے توں خالی کر۔ نہیں نہیں، اس دل نوں غیر اللہ دی محبت توں خالی کر، اس دل دے اندر اللہ دی محبت بھر لے۔ ایہہ وچے بیڑے اتے وچے ای جھیڑے، اتے وچے ای ونجھ مہانے۔ ہو، أولئك الذين امتحن الله قلوبهم۔ محبوب، میں آپ دے یاراں دے دلاں دا امتحان لیا اے۔ میرے اللہ، تینوں انہاں دے دل وچ کی نظر آیا اے؟ فرمایا، سوہنیا، انہاں دے دل دے اندر چاندی دی محبت کوئی نہیں، انہاں دیاں دلاں دے اندر سونے دی محبت کوئی نہیں، انہاں دیاں دلاں دے اندر ہیرے جواہرات دی محبت کوئی نہیں، انہاں دیاں دلاں دے اندر لعل و یاقوت دی محبت کوئی نہیں، انہاں دیاں دلاں دے اندر حکومت تے شہرت دی محبت کوئی نہیں۔ اللہ، انہاں دیاں دلاں وچ کی اے؟ اللہ فرماندے نے، سوہنیا، انہاں دیاں دلاں دے اندر یا محبت مصطفیٰ نظر آندی اے یا محبت خدا نظر آندی اے۔ ایہہ ایسے دل نے، ایسے کمال دل نے، سونے توں قیمتی دل، لعل و یاقوت توں قیمتی دل۔ اللہ دے ہاں انہاں دلاں دی قدر ہے۔ اللہ کہندے نے، میں کدھرے نہیں سما سکدا، مومن دے ٹٹے ہوئے دل وچ سما جانا۔ أنا عند المنكسرة القلوب، جیہڑا میری رضا واسطے تکلیف اٹھاندا ہے، دکھ اٹھاندا ہے، مصیبت اٹھاندا اے، طعنے سن کے برداشت کردا اے، صبر کردا اے، میں اس دل نوں اپنا گھر بنا لینا۔ جاؤ بیت اللہ دے دروازے نوں پچھو۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ سامنے کھڑے نیں تے عرض کردے نیں، سوہنیا، اج مینوں اجازت دیو، جیہڑا اعلان تساں صفا دی چوٹی تے کیتا سی، اج میں بیت اللہ دے دروازے تے کرنا چاہنا۔ آقا علیہ السلام نے فرمایا، یار صدیق، ہالاں تک حالات نہیں ٹھیک۔ تے کی عرض کردے نیں، سوہنیا، کلمہ پڑھن دا سواد ای کنڈیاں تے آندا اے۔ کلمہ پڑھن دا سواد، سانوں کلمہ پڑھن دا سواد بیڈ تے آندا اے، سیویاں تے، چاولاں تے، حلوے تے۔ تے اوہناں نوں کلمہ پڑھن دا سواد سولیاں تے آندا سی۔ اچی سبحان اللہ۔ میں قربان اوہناں توں جاواں۔ آقا فرماندے نیں، صدیق تیری مرضی۔ تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کی کہندے نیں، میرے ول توجہ، انما الہکم الہ واحد۔ چونکہ میں مہمان مقرر ہاں نا، پہلا پہلا، اس واسطے میں کہیا توحید توں شروع کریے کم۔ توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آساں نہیں مٹانا نام و نشاں ہمارا۔ باطل سے دبنے والے وہ آسماں نہیں ہم، 100 بار کر چکا ہے تو امتحاں ہمارا۔ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے۔ لا الہ الا، لا الہ الا ہو الرحمن الرحیم۔ مکے والے تے بولی سمجھدے سن، تے سارے سردار کٹھے ہو گئے تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ مارنا شروع کر دتا۔ پتھر مار رہے سن تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دا سینہ زخمی ہو گیا، ہتھ زخمی ہو گئے، چہرہ زخمی ہو گیا، بے ہوشی دا عالم اے، گھر لے جایا گیا۔ جدوں اکھ کھلی، ہوش آیا تے صدیق اکبر رضی اللہ عنہ دی ماں کول کھڑی اے تے کہندی اے، پتر، میں روٹی لے کے آئی ہاں، میں پانی لے کے آئی ہاں، میں مرہم پٹی کرن آئی ہاں۔ تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کہندے نیں، اماں، اماں، میں روٹی نہیں کھاواں گا، میں پانی نہیں پیواں گا، میں مرہم پٹی نہیں کراواں گا۔ اماں، مینوں ایہہ تے دس، این محبوبی؟ اماں، میرا محبوب کتھے ہے؟ میرا دل کردا ہے دید صدیق دی ہووے، دیدار رب دے حبیب دا ہووے۔ اچی طالب علمو۔ ہے نظر میں، اوئے ہے نظر میں جمال حبیب خدا، ان کی تصویر سینے میں موجود ہے۔ جس نے لا کر کلام الٰہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علیٰ، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا۔ ایسی خوشبو، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جو نبی کے پسینے میں موجود ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کہندے نیں، اماں، مینوں کچھ نہیں چاہیدا، مینوں اپنے محبوب دا دیدار چاہیدا اے۔ آقا علیہ السلام فرمایا، عمر، میرے نال کنی محبت ہے؟ حضور، آپ نال؟ فرمایا، ہاں۔ تسی مینوں دادے دادی نالوں پیارے ہو۔ فرمایا، حق ادا نہیں ہویا۔ تسی مینوں نانے نانی نالوں پیارے ہو۔ فرمایا، حق ادا نہیں ہویا۔ تسی مینوں ماں باپ نالوں پیارے ہو۔ فرمایا، حق ادا نہیں ہویا۔ تسی مینوں بیوی بچیاں نالوں پیارے ہو۔ حضور نے فرمایا، عمر، حق ادا نہیں ہویا۔ تھوڑی دیر خاموشی بعد عرض کردن، حضور، الآن من نفسی، تسی تے مینوں میری جان نالوں ہی پیارے ہو۔ آپ نے فرمایا، ہاں ہاں عمر، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اودوں تک کوئی مکمل مومن ہو نہیں سکدا جدوں تک اپنے ماں باپ، اولاد، جائیداد، کاروبار، گھر بار، ہر حال نالوں میرے نال زیادہ محبت نہ کرے۔ ایہہ محبت ہے، محبت ہے، محبت۔ سیدنا عثمان ابن عفان رضی اللہ عنہ عرض کردے نے، سوہنیا، تہاڈے قدماں تے زندگی قربان کر دیواں، ساریاں دولتاں قربان کر دیواں۔ تے حضور نے فرمایا، عثمان، جے میریاں کدی 60 بیٹیاں، 70 بیٹیاں، 100 بیٹیاں وی ہوندیاں، میں محمد تیرے تے قربان کر دیندا۔ میرے ویر، اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا اے۔ اللہ انہاں دے دلاں وچ کی نظر آیا اے؟ قلوبہم للتقویٰ۔ کیسا تقویٰ؟ الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دا حصہ ہے، حیا غیرت دی علامت ہے۔ کاش وقت ہوندا، میں تہانوں عرض کردا، اللہ دے محبوب نے حضرت عثمان توں کیوں حیا کیتا ہے؟ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا آٹا گن رہیاں نے اور فرماندیاں نے، میرے ابو جان تشریف لے آئے نے۔ آپ دی پنڈلی مبارک توں کپڑا مبارک ہٹیا اے، آپ تشریف فرما رہے نے۔ حضرت عمر آئے نے، آپ تشریف فرما رہے نے۔ حضرت عثمان آئے نے، آپ کھڑے ہو گئے نے۔ پنڈلی مبارک توں کپڑا مبارک سواریا اے، پھر تشریف فرما ہو گئے نے۔ میں عرض کیتی، میرے سرتاج، میرے ابا جان آئے، تسی تشریف فرما رہے، فاروق اعظم آئے، تسی تشریف فرما رہے، حضرت عثمان آئے، تسی کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا، یا حمیراء، اے عائشہ، اما استحیی من رجل یستحیی منہ الملائکۃ، میں اس مرد توں حیا کیوں نہ کراں جس توں اللہ دے فرشتے وی حیا کردے نے؟ ایہہ محبت ہے اور ایہہ امتحان ہے، امتحان محبت۔ اکو یاری رب رسول والی، بئیاں یاریاں سب خواریاں نیں۔ جس یاری لائی اس ذات دے نال، اس ڈبدیاں بیڑیاں تاریاں نیں۔ ہاں، امتحان محبت ہے۔ میں کہنا، دن قیامت دن کسے شہید دی شہادت دی گواہی نیزے دی انھی دیوے گی، کسے شہید دی شہادت دی گواہی میرے ویر برچھی دی نوک دیوے گی، کسے شہید دی شہادت دی گواہی تلوار دی دھار دیوے گی، کسے شہید دی شہادت دی گواہی ایٹم بمب دیوے گا، کسے شہید دی شہادت دی گواہی بدر دا میدان دیوے گا، کسے شہید دی شہادت دی گواہی احد دا میدان دیوے گا۔ قربان میں عثمان توں جاواں جیہدی شہادت دی گواہی اللہ دا قرآن دیوے گا۔ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ اچی ذرا، ہور اچی ذرا۔ اور آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں۔ 5 کلو دا سر نہ ہلاؤ، چھٹاکے دی زبان نال اچی کہو، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ میری سُر میرے پیر صاحب پسند کردے۔ میں انہاں دے اجتماع جاواں، میں وی مڑ بابا بن بہنا۔ بزرگو، دوستو اور بھائیو، اوہ کہندے، سُر لا، ایہہ کیہڑا کم شروع کر دتا؟ اچی آکھو سبحان اللہ۔ اور عزم اس کے لپکتے ہوئے ہنگاموں میں، وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں۔ ہور اچی ذرا، سپیکراں والیو، تسی وی کہو۔ ماشاءاللہ، چلو تہاڈا وی حصہ پے جائے گا۔ اچی ذرا۔ اور تختۂ دار پہ آئے تو اسے چوم لیا، ایسے جیدار بھی، ایسے جیدار بھی دنیا نے کم دیکھے ہیں۔ قلوبہم للتقویٰ۔ چلو مکے دے چوک دے اندر، پیارے پیغمبر دا یار اے، وفادار اے، حبدار اے، کیسا جاں نثار اے، سولی تے لٹک کے مسکرا رہیا۔ تے مکے دا چودھری اعلان کردا اے، مکے والیو اکٹھے ہو جاؤ، اج بدر والا غصہ اتار لئیے، اج احد والا غصہ اتار لئیے۔ تے نبی دا یار سولی تے چڑھ کے مسکرا رہیا اے۔ تے مکے دا چودھری کہندا اے، تیری بیوی بیوہ ہو جائے گی، تیرے بچے یتیم ہو جان گے، تیرا ہسدا وسدا رسدا گھر اجڑ جائے گا۔ تے نبی دا یار کہندا اے، کوئی پرواہ نہیں۔ ایہہ کوئی پلاٹ دا مسئلہ تے نہیں، ایہہ کوئی زمین دا مسئلہ تے نہیں، ایہہ کوئی قلعیاں دا مسئلہ تے نہیں، ایہہ کوئی مکان دکان دا مسئلہ تے نہیں، ایہہ نبی آخر الزمان دا مسئلہ اے۔ اچی ذرا۔ ایہہ کس دا مسئلہ اے؟ میرے ول توجہ۔ نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے، خدا کا آخری، خدا کا آخری لے کر پیام آئے۔ چکوال والیو، چکوال والیو، میرا دل کردا اے، ایہہ شعر تہاڈے دل دی تختی تے لکھیا ہویا ہووے۔ میرے ول توجہ کرو۔ کیا کسی کذاب نے جب دعویٰ نبوت کا، تو جھٹ سے میداں میں، تو جھٹ سے میداں میں ختم نبوت کے غلام آئے۔ قلوبہم للتقویٰ۔ میرے محترم بھائیو، مکے دا چودھری کہندا اے، پتھراں والے پتھر لے کے آ جاؤ، تیراں والے تیر لے کے آ جاؤ، تلواراں والے تلواراں لے کے آ جاؤ۔ سارے تھلے کھڑے نیں تے نبی دا یار سولی تے مسکرا رہیا اے۔ تے مکے دا چودھری کہندا اے، ہن وی من جاؤ۔ سونا، چاندی، ہیرے جواہرات تے پلاٹ فری دیواں گے۔ تے نبی دا یار کہندا اے، نہیں نہیں، میرے دل وچ افسوس اس بات دا اے، جان اکو اے۔ جے کدی ہزار جاناں ہوندیاں، میں حضور دے قدماں تے قربان کر دیندا۔ تے مکے دا چودھری کہندا اے، پتھراں والے پتھر مارو، تیراں والے تیر برساؤ۔ میرے ویرو، نبی دے یار دا چہرہ زخمی ہو گئے، پنڈلیاں زخمی ہو گئیاں، سینہ زخمی ہو گیا۔ اک بے ایمان اٹھیا، اوہنے نیزہ دل تے رکھ دتا تے کہن لگا، خبیب، خبیب، ہن تے تیرا دل کردا ہوئے گا، کاش تیری جگہ تے تیرا محبوب ہوندا۔ حضرت خبیب رضی اللہ عنہ دا ٹھنڈا ساہ نکل گیا۔ ہتھ جوڑ کے کہندے نیں، یا اللہ، انہاں میری زبان کٹ دتی اے، میرے اللہ، میرے اندر بولن دی ہمت کوئی نہیں، میرے اللہ، تینوں تیری کبریائی دا واسطہ، میرے اللہ، تینوں تیری عزت دا واسطہ، میرے اللہ، تینوں تیری عظمت دا واسطہ، جے توں بولن دی مینوں طاقت دیویں، میں انہاں نوں جواب تے دتی جاواں۔ اللہ نے ہمت عطا فرمائی۔ حضرت خبیب رضی اللہ عنہ کہندے نیں، اوئے مکے والیو، کن کھول کے سن لوو، اک واری نہیں، دو واری نہیں، 10 واری نہیں، 60 واری نہیں، 70 واری میرا ایہو حال کرو، میں اپنے محبوب دے مبارک قدم دے اندر کنڈا چبھنا وی گوارا نہیں کردا۔ کیا کم۔ لهم مغفرۃ۔ اللہ کہندے نیں، میں نبی دے یاراں نوں معاف کر دتا ہے۔ اللہ نے معاف کر دتا ہے، ایہہ حساب لیندا ودا ہے۔ اللہ کہندا ہے، میں معاف کر دتا ہے۔ میں لهم مغفرۃ وأجر عظيم۔ اسلام دی تاریخ اٹھا کے دیکھو، حضرت خبیب دی شہادت تے اک نور اٹھیا، جس نور نال آسمان روشن ہو گیا۔ چکوال والیو، بلکہ ایہہ پنڈ دا کی ناں؟ دیدوال، دیدوال والیو، نماز دا اپنا نور ہے، روزے دا اپنا نور ہے، زکوٰۃ دا اپنا نور ہے، سچ بولن دا اپنا نور ہے، پورا تولن دا، بولو، اپنا نور ہے۔ میں تے کہنا میرے نبی دا گھرانہ نور علیٰ نور ہے۔ میرے نبی دیاں بیٹیاں وی نور نیں، میرے نبی دیاں بیویاں وی نور نیں، میرے نبی دے بیٹے وی نور نیں، میرے نبی دا دین وی نور ہے، میرے نبی دا چہرہ وی نور ہے۔ میرے ول توجہ کر۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ جنہاں دی صحابہ نال نسبت ہے، حضور نال نسبت ہے، اللہ قیامت والے دن انہاں دے اگے پچھے نور ہی پیدا کر دیوے گا۔ نورهم يسعى بين أيديهم وبأيمانهم، سجے بھی نور، اگے بھی نور، اللہ نور ہی نور۔ اور کیا کہن گے؟ يقولون ربنا أتمم لنا نورنا۔ میرے اللہ، اس نور نوں مکمل فرما، واغفر لنا إنك على كل شيء قدير۔ اور حضور علیہ السلام نے فرمایا، میں اپنے امتیاں نوں وضو دے اعضاء دے نور توں پہچاناں گا کہ جیہڑے پکے پابندی نال پنج وقت با جماعت نماز پڑھدن، با وضو، خشوع و خضوع نال، انہاں دے وضو دے اعضاء انج چمکن گے، اتنا 14ویں دا چن نہیں چمکدا جتنے انہاں دے اعضاء چمکن گے۔ اور صرف اعضاء نہیں، يوم تبيض وجوه۔ اچی ذرا۔ میں نور والے چہریاں دی گل کر رہیا ہاں، دویاں چہریاں دی نہیں۔ او میراثی سنیا بھئی پانی نہ ہووے نا تے تیمم کر لو۔ کلومیٹر، چاروں پاسیوں 4 کلومیٹر پانی ملیا نا، اس آکھیا کرنا تے تیمم ہے۔ انہیں توے دے پچھلے پاسے تے مارے دوویں ہتھ۔ تیمم دیاں دو ضرباں ہوندیاں نیں، ہک چہرے واسطے، ہک ہتھاں واسطے۔ اوہنے جو ماریا ہتھ تے مل لیا چہرے تے، تے پڑھی نماز۔ تے پھیریا سلام، تے گھر آلی نوں پچھدا اے، آہدے نماز پڑھن نال چہرے تے نور بڑا آندا اے، ویکھ بھلا میرے چہرے تے نور اے؟ اس آکھیا جے تاں ہوندا اے کالا، مڑ تے موجاں ہی موجاں، تے جے ہوندا اے چٹا، پھر ناں نشان۔ تے اللہ کہہ رہے نیں، میں انہاں دے چہریاں نوں انج سفید کراں گا کہ نور دی روشنی انہاں دے سامنے ختم ہو جائے گی۔ وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ، فَفِي رَحْمَةِ اللَّهِ، فَفِي رَحْمَةِ اللَّهِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ ایہہ عظمت مصطفیٰ والیاں نوں ملے گی، جیہڑے حضور دے سچے غلام ہون گے۔ اللہ دی قسم، دن قیامت دے چودھری دی چودھراہٹ کم نہیں آئے گی، وزیر دی وزارت کم نہیں آئے گی، صدر دی صدارت کم نہیں آئے گی، مدینے والے دی نوکری کم آئے گی، حضور دی غلامی کم آئے گی۔ آخری شعر تے پھر آخر دعوانا۔ کیسی گل ہے؟ توجہ ہے؟ ایہہ شعر پڑھن واسطے میں کیڈی تمہید بنھی ہے، تسی حالی تائیں مٹھے مٹھے سبحان اللہ۔ ویسے مینوں لگدا ہے ایہہ بڑے مہربان ہن۔ امید ہے مینوں انشاءاللہ تہانوں پورے پروگرام توں بعد کوئی کوئی چاول کھلان گے تھوڑے تھوڑے، ہے نا؟ انشاءاللہ۔ کوئی نہیں، مڑ سفر وچ بندے نوں بھکھ وی ہووے، اللہ راضی وی ہوندا ہے۔ ایہہ مہمان تے اللہ دے نبی دے گھر روزانہ آندا سی، تسی اج بھکھے ہی کہو سبحان اللہ۔ مل کے کہو، ذوق نال کہو، ثواب دی نیت نال کہو۔ نور آنکھوں میں، نور آنکھوں میں، چہروں پہ اجالے ہوں گے۔ نور آنکھوں میں، چہروں پہ اجالے ہوں گے۔ مصطفیٰ والوں کے، مصطفیٰ والوں کے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ اچی ذرا، اور اچی ذرا۔ اور حشر میں ان کی شفاعت کے، اور حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ مسجد فاروق اعظم والیو، جے میرے نال مل کے پڑھ لو، میرے دل نوں سکون آ جائے گا۔ میرے ول توجہ کر۔ ہم گناہگاروں کو، ہم سیاہکاروں کو، ہم سیاہکاروں کو سرکار سنبھالے ہوں گے۔ ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے۔ لهم مغفرة وأجر عظيم۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ زندگی باقی، ملاقات باقی، ساڈا ہالی سفر وی باقی، تہاڈا پروگرام وی باقی۔ اللہ پاک سب دی حاضری قبول فرمائے۔